خیالی تصور دے اندر تصویراں بنا بنا کے بے شک بھاویں سوشل میڈیا پر چھڈن، پر میرے نبی دے گنبد دا سایہ اج بھی کوئی نہیں ہے۔ 12 بجے دوپہر بھی جا کے ویکھیا، ظہر تو بعد بھی جا کے ویکھیا، اثر تو بعد تے رہندا ہی ادو سا نا جدو سائے لمبے ہوندے نے، اثر تو بعد زیادہ سایہ لمبا ہو جاتا ہے کیونکہ سورج ایک پاسے ہوندا ہے۔ ادو بھی ویکھیا میرے نبی دے گنبد دا سایہ کوئی نہیں ہےگا۔ تے دوجی گل اے وے کہ میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام آپ دے گنبد خضرا نو اللہ نے اج بھی وہ شان عطا فرمائی ہے۔ کائنات دے دربار پھر کے ویکھ لو، کائنات دیاں مسجداں پھر کے ویکھ لو، مدینے دیاں مسجداں بھی پھر کے ویکھ لو، مکے دیاں مسجداں بھی پھر کے ویکھ لو، ہر ایک دے گنبد دے اتے کبوتر بیٹھے نظر آؤن گے، ہر ایک دے گنبد دے اتے چڑیاں تے کاں بیٹھے نظر آؤن گے، ہر ایک دے گنبد دے اتے کوئی نہ کوئی جانور بیٹھا نظر آئے گا، کسی نے ویٹ کیتی ہوئے گی، کوئی جناب کٹا تے مٹی پیا ہوئے گا، پر میرے نبی دا گنبد خضرا ہوئے کہ جیتے اتے بہنا تے بڑی دور دی گل لے 1450 سال گزر جان تو بعد آج بھی میرے مصطفیٰ دے گنبد دے اتوں بھی پرندہ کوئی نہیں لنگدا، میرے نبی دے سبز گنبد دے اتوں بھی اج بھی پرندہ کوئی نہیں گزردا۔ تے پھر اوتھے مینوں میرے نبی دی حدیث یاد آئی کہ جدوں میرے آقا ظاہری طور تے حیات سن، رب کائنات نے اپنے محبوب دے جسم دے اتے ایک مکھی دا بہنا بھی گوارا نہیں کیتا، جس رب نے نبی دی ظاہری زندگی دے اندر جسم پاک دے اتے ایک مکھی نہیں بہن دیتی، اور رب اج نبی دے گنبد دے اتے کوئی جانور بھی نہیں بہن دینا۔ او خدا اج نبی دے گنبد دے اتے کوئی جانور بھی نہیں بہن دیندا۔ حضرات کیفیت بندے دی انج دی ہو جاندی ہے کہ دل کردا ہے راتاں بھی ایتھے گزر جان، دن بھی ایتھے گزر جان، ساری زندگی جیڑی ہے ایتھے ہی گزر جائے، تے چپ کر کے ہاتھ بن کے بندہ جیڑا وہ کھلوتا رہے تے بس ایک ہی عرض کرے کملی والیا کدی موت مدینے دے وچ آ جائے تے دفن ہون واسطے جگہ جنت البقیع دے اندر مل جائے۔